اگر کوئی بندہ پاکاں دے نام لوے کی ہوئے گا؟ فرمایا نام لیا لکھ عیب نہیں رہندے تے میل اندر دی جاندی آل اولاد تیری دا منگتا تے میں کنگال زیانی پاؤ خیر محمدی تاہی تے صدقہ شاہ جیلانی۔ اے عزیزان من، اگر اس نو اور سادہ کر کے پڑھا تے ان کر کے اپنے بچیاں نو سبق پڑھاواں گا کہ علی علی کر تیرے دکھ مکی جان گے، علی علی کر تیرے